نے تنزیل مانی تعویل خاصان رب جلیل میزان مستقیم وجہ رب کریم نور قدیم کاف تے نون دے درمیانی امر سید الوسیین وارث اسمان و زمین حبل المتین سید الانبیاء سید الاولیاء سید الاوصیاء شاہد و مشہود عابد و معبود ساجد و مسجود ذات مقدست عام انسان نہیں قرآن دا کاری بن کے بیماران دی شفا واسطے منکر دی قضا واسطے خوشنو دی مصطفیٰ مرتضی و سیدہ واسطے صلوات باواز بلا صلی اللہ مختصر دو جملیں دعا ہے اور 4 مصرے پھر 4 مصرے تے قصیدہ پاک شروع کریم حسین دا کریم اللہ رحیم حسین دا رحیم اللہ رحمان حسین دا رحمان اللہ بانیان مجلس پیر اسد شوری حیدر بھائی اس خاندان دی پرخلوص محنت توڑا سننا سڑا پڑھنا مالک عبادت شمار فرمائے اچھا ٹائم کوئی نازک نہیں نہ کوئی ساؤن والا ٹائم ہے نہ ہی کوئی 12-13 گھنٹے ہو گئے ان مجلس ہوں دیا صلوات توڑی ڈھلی ہوئے تب بھی اچھی بات نہیں نعرے دا جواب مکمل بھرپور نہ ہوئے تب بھی اچھی بات نہیں معصوم فرماتے ہیں کہ ہمیں وہ زبان اچھی نہیں لگتی جو ہمارا ذکر سن کر بھی خاموش بیٹھی رہے ایتھے نا بسم اللہ بہت مہربانی میں دعا منگل لگا تے 4 مصرے توڑے حوالے کر لگا لیاقت بھائی ممبر تے تشریف فرمائن مجلس توڑے لیٹ آون دی وجہ تو لیٹ شروع ہوئی لیکن پھر بھی کوشش کرانگا بھائی تھوڑے جے وقت اپنا حصہ مکمل شامل کر کے بھائی جان دے حوالے ممبر کران کریم حسین دا کریم اللہ رحیم حسین دا رحیم اللہ رحمان حسین دا رحمان اللہ جنہ مومنین و مومنات کل 1 روپیہ بھی نہیں مالک انہوں نے حج اکبر نصیب فرما بھائی جان اب بھی سب بندوں نے آمین کی صدا بلند نہیں کی میں نے جملہ بہت عظیم کہہ دیا کہ بیت اللہ کے حج کو حج اکبر نہیں کہتے کربلا مولا کے حج کو حج اکبر کہتے ہیں توڑے ہاتھ سونے لگ دیں زبانہ ہل دیاں پیاریاں لگ دیاں مالک تو سارے انہوں حج اکبر نصیب فرماوے پیشوا دی آمد دی خاطر دعاواں دی مستجابی دے لالچ دے تحت اتنی بلند صلوات پڑھو بادشاہ راضی ہو جاویں صلی اللہ محمد بسم اللہ الرحمن الرحیم نکلے جو لے کے پرچم عباس کو رضا تھوڑا اور نیڑے اگر آجو گے دیکھو نا جڑی خالی جگہ ہے نا ذاکر جڑا بھی پڑھے گا نا یہ دے پاسے ہوتا دھیان رہنا ہے ساری مجلس سے ٹھیک ہے اگر نیڑے آجو گے تھوڑا جا اور قریب آجو گے گفتگو اچ آسانی پیدا ہو جائے گا آجو نیڑے آجو قبلہ آجو خیر ہے کمزور بھی نہیں آلے اگاں حسین جوان نہیں ہوتے اتھے بندہ آکے اپنے آپ نو اگر کمزور سمجھے اگر ذکر حسین ہی بندے نو طاقت نہیں دے سکدا پھر دنیا دی کوئی شے نہیں دے سکدی تم اپنی فطرت کو آزماؤ ہم اپنی فطرت کو آزمائیں گے اساں جلوس کڈنا تین جلوس ڈکنا اساں شبی کڈنی تین شبی روکنی اساں کدوں آکھیں اپنے بوئیں نو بند کر اساں اتھوں حسین دے ماتمی گزارنے اساں کدوں آکھیں بھئی تو اپنی چھتائیں چو مستورات نو اتار اتھوں اساں اپنے جوانہ نو ہائے حسین کریں دیا اتھوں اساں گزارنا ہے اساں کدوں تین ڈکیا اساں تین نہیں ڈکیا تو سانو ڈکن دی کوشش نہ کر تو بھی مسلمان ہے اسی بھی الحمدللہ حسبی اللہ مسلمان ہاں جے تو صرف اپنے آپ نو مسلمان سمجھ دیں تو معصوم فرماتے ہیں کہ اسے اسلام کا کیا پتہ ہو جسے علی کی ولایت کی تمیز نہ ہو لفظاں دی سمجھ آ گئی تے ہر بندہ بولے ضرور آخری بندے تک سن آکھن دی لوڑ ہی نہیں تو گھروں نہ نکل بسم اللہ مولا آپ کو سلامت
संत आखण दी लोड़ ही नहीं, तू घरों न निकल, तू बाजारां च न खलो, तू गलियां च न खलो, तू अपनी मर्जी कर, असां अपनी मर्जी करनी, असां अपनी फितरत आजमावनी, असां अपना वजीफा मुकम्मल करना। मैं वजीफा ही तो तुम दसन लगा। निकले जो लेके परचम अब्बास को रजा, बच्चे जो बदनसीब थे रस्ते से हट गए, बच्चे जो बदनसीब थे, बोले जे बच्चे जो बदनसीब थे रस्ते से हट गए, जिनके निकाह टूटे वो तकते रहे मगर सारे हलाल ज़ादे अलम से लिपट गए। ढेर सारियाँ इसता हूँ, ढेर सारे वक्त हूँ। मालिक आपको सलामत रखे। मजमा बहुत ज़्यादा है, बहुत प्यार पे कर दो बस। लियाकत भाई अगले 4 मिसरे ते काली काली तो एक सुरीला जा कसीदा सुनाई। ये उंज नहीं पढ़ते जान के, मैं गल तुहानूं सच्ची दसन लगा जी। ना मनण ते वखरी गल, मन लैणगे क्योंकि शरीफ बंदा मान ही जाता। ये आप भी बड़े कसीदे पढ़ते हैं, लेकिन जो मौज आए तो फिर पढ़ते हैं। अज मैनूं नहीं पता भी उन्हें पढ़ना है या नहीं पढ़ना। सुरीले बड़े जे, ऐ मैं मिंबर ते खलो के तुहानूं सैयद हो के ना ते गवाही पेश कर दी। ते जेड़ा सुरीला कसीदा पढ़े ना उन्होंने दुआ भी देंदे ने, उन्होंने इनाम भी देंदे ने। चलो अज बेशक इनाम ना देन ते दुआ दे दें। लो जी अगों ना आख दिता मैं घरों सफ़र करके आया, इनू हुण तुसी भी समझ गए होवोगे तो मैं तो चोखा समझी बैठा। लो जी अगले जुमले सरकार ने फरमाया, मैं कल अलम उसे दूंगा जो मर्द होगा, मैं कल अलम उसे दूंगा जो मर्द होगा। भाई लियाकत जी एक वड्डे सारे कद वाला, एक वड्डियां वड्डियां मुच्छां वाला, नाफ ताईं दाढ़ी, करीब आके आखन लगा सरकार क्या हम मर्द नहीं, सरकार क्या हम मर्द नहीं। आवाज़ दे के कहने लगी अपनी ज़बान को बंद रखो, कल जब मर्द आएगा मैं उसके चेहरे की ज़ियारत करवाऊंगा। कल जब मर्द आएगा, जी वो सलामत हो, कल जब मर्द आएगा मैं उसके चेहरे की ज़ियारत करवाऊंगा। इत्थे बंदे मैं गल करके चला जावा, बाद शिकवा दिल च रखण। कमर जनक भी गुजरातों सफ़र करके आया, असी दाड़ियाँ मुच्छां ले बैठे ऐसे इसते कायनात दीवारे सली नूं सिर्फ मर्द आख दिता। फिर हम तुम कौन है तो हैरानगी में आने की ज़रूरत नहीं। यह जुमला उस सवाल की था, सरकार क्या हम, मैं अली दी विलायत दा जुमला पढ़ लगा। लियाकत भाई आखन लगा क्या हम अपने आप को मर्द नहीं कहलवा सकते। मुस्कुरा के फरमाने लगे याद रखो उस मर्द को मर्द मानते जाओ, मर्द कहलवाते जाओ, उस मर्द को मर्द मानते जाओ, मर्द कहलवाते जाओ, उस मर्द को मर्द मानते जाओ, मर्द कहलवाते जाओ। तारीख अपने औराक को उलटती है, ज़माना अपने आप को दोहराता है। तारीख ने अपने औराक को उल्टा, ज़माने ने अपने आप को दोहराया। अपने वेले दे मोहम्मद ने करबला दी सरजमीन ते बह के शाम शहीदा अपने भिरा नू सामने बिठा के, मोहम्मद ने अली नू सामने बिठा के, इंजा का सरकार शब्बीर ने अब्बास नू सामने बिठा के पेशानी ते बोसा दे के दिन अब्बास तुम ये कह रहे थे कि आपके नज़दीक गाजी का क्या मकाम है। तो गाजी गौर से सुनो, अल्लाह ने तुम्हें इतने इख्तियारात अता किए हैं, तुम अपनी मर्जी पे आओ तो सूरज से पानी को नचोड़ सकते हो। तुम अपनी गूंगे न बने आ जाए, चुप न बने आ जाए, तुम अपनी मर्जी पे आओ तो सूरज से पानी को नचोड़ सकते हो। तुम अपनी मर्जी पे आओ तो मर्द को औरत कर सकते हो, औरत को मर्द कर सकते हो। तुम अपनी मर्जी पे आओ, दिन को रात में बदल सकते हो, रात को दिन में बदल सकते हो। पेशानी ते वो सदे के दिन जो अपनी प्यास से लहरों को पाल सकता है, जो अपनी प्यास से लहरों को पाल सकता है, शराबे दस्त जो समंदर में डाल सकता है। कहा हुसैन ने मैं कल अलम उसे दूंगा जो बगैर बाजुओं के परचम संभाल सकता है। कहा हुसैन ने मैं कल अलम उसे दूंगा जो बगैर बाजुओं के परचम संभाल। मेरा अपना घर है, मैं एक बारी तो सची तुहानूं गल दसां, मैं टुर चला सा वापस। मेरी गल नूं महसूस नहीं करना है तो बानियान दा ते ज़ाकरीन दा मामला होंदा है। ये गल्लां तो तुहाडे सामने करन वालियां भी नहीं, लेकिन जिथे भरा आख्या होवे ना उत्थे मान भी बड़े होंदे ने। गल दी समझ, चुप क्यों कर गए हो? मैं गल एक बड़ी प्यारी जी कर लगा, उत्थे मान भी बड़े होंदे ने। ते मैनू इन्होंने चेता लेट आया, मेरा राबता कल होया ते बावे ने आख्या भी दिल करदा है
مجلس کرائیے تو تسی ضرور پڑھو. میں کہا جی ٹھیک ہے, تواڈے حکم دی تعمیل ہو گئی. اگوں لیاقت بھائی دی بھی مجبوری ہے, عمران کاظمی دی بھی مجبوریاں, ساڈیاں بھی مجبوری کیا ہے؟ مجبوری صرف حسین دی مجلس ہے. تو اس نو بھی میں مجبوری دا نا نہیں, میں اپنا لفظ واپس لے رہا. اپنا احتساب بندے نو خود کرنا چاہیے. باویراں بڑیاں بڑیاں پیاریاں پیاریاں گلاں کیتیاں, تے میں اے ہاتھ بن کے اپنے بھراواں کول معذرت پہ کردا. اور آئندہ زندگی جدوں تسی آکھو گے نا ادوں ساری رات بیٹھا رہاں گا. سرگی والے آکھو گے سرگی والے پڑھ چھڑاں گا. گل دی میری سمجھ آئی جے ایتھوں تک. اچھا جی گل نہ دسدا کسی نو پتہ تو نہیں سی نہ لگنا, تے دس میں چھڑیے تے تانوں ایویں میں چپ کرا چھڑیا. ویکھو نا مینوں بھی کوئی سیاح بندہ آکھے گا ہے اگر تسی تھوڑا تھوڑا میرے نال پیار فرماؤ. اے جی ذاکر تبلیغ نہیں کردے, نہ کل تبلیغ واسطے ٹائم نہیں. میں تبلیغ دا ایک جملہ عرض کراں, ماں کی آغوش ہے پہلی درسگاہ, اولاد کی خاطر ماں کی آغوش ہے پہلی درسگاہ. اللہ دی پوری کائنات وچ ساریاں ماواں چنگیاں ہو جاندیاں, کوئی علی دا منکر پیدا نہ ہوندا. ہے تواڈے ہتھاں نوں سلام ہے, مولا آپ کا سلام. یا غازی عباس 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 یا یا غازی عباس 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 یا عباس یا غازی عباس یا غازی عباس. جڑا تیرے علم نو چومدا ہے, جڑا تیرے علم نو چومدا ہے, بن جاندا ہے بندہ خاص خاص. یا غازی عباس یا غازی عباس. یہ ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری, دوجا نعرہ یا حیدری, تیجا نعرہ یا حیدری, چوتھا نعرہ یا حیدری, پنج ارب گدی نعرہ یا حیدری. کس عظمت دے مالکن سرکار عباس, کوئی زیادہ تشریح نہیں, کوئی تمہید نہیں. اللہ دی پوری کائنات وچ جڑا اپنے علم دے سائے چ ظاہر نو خیریت نال کربلا پہنچاوے اس نو عباس آدھے. اچھا میں جملے بڑے پیارے عرض کر لگا. کس عظمت دے مالکن غازی عباس بڑی مٹھی جئی بہر ہے تے شروع بڑے مٹھے جے رنگ چوندی, لیکن میں سوزیاں سمیت جتھے پیک تے پہنچنا ہے اتھے تو نال لے کے چلنا ہے, بغیر پاسپورٹ تو, بغیر پلین تو, بغیر کسی ویزے دی مہر تو اتھے میں لے کے چلنا ہے. کس عظمت دے مالکن سرکار شیر تے گور کیا کلکا ساڑھے واسطے قرآن ہے شبیر لئی عمران ہے. ہن چپ نہ بویا جی, اگر میں حکم دی تعمیل وچ قصیدہ پڑھدا پیا میری عزت رکھنی. شیر تے گور کیا لگا ساڑھے واسطے قرآن ہے شبیر لئی عمران ہے, عمران ہے. ساڈے دل وچ ہر ویلے وسدا ہے, تو وسدا ہے. ساڈے تے رب دا احسان ہے, تو ساڈے تے رب دا احسان ہے. تو سیداں دے ویڑے دی شان ہے, تو سیداں دے ویڑے دی شان ہے. تو مومن دے دل دی پیاس پیاس یا غازی عباس, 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 یا غازی عباس. تیرے علم رب بھی دسدا, تو کلندر دی ہے آس آس. یا غازی عباس, یا غازی عباس. مالک تنو سلامت رکھے. ڈھیر ساری استاون بابا جی مولا کو جڑے سید بیٹھے ہو من دعا فرماوے. میں اپنے لوں اپنا جتنے جوگا میں اتنا حق ادا کر کے بھائی جان دے حوالے ممبر پہ کردہ. ایک حضرت امیر قاسم علیہ السلام, ایک سرکار علی اکبر علیہ السلام,
ایک اپنے ویلے دا محمد، ایک اپنے ویلے دا حسن۔ اللہ دی پوری کائنات وچ جیندے شاگرداں وچ ایک اپنے ویلے دا حسن ہوئے، ایک محمد ہوئے، اس نو عباس آدھے۔ سرکار نے فرمایا غازی تمہاری نگاہ ہمیں وفا کسے کہتے ہیں؟ بابا جی یہ جملہ اس تو پہلے ممبر تے نہیں آیا۔ لیاقت بھائی میں آج تو تقریباً 4 دن پہلے یہ پہلی مرتبہ ممبر تے جملہ ادا کیتا ہے۔ ہون جتنے ذاکرین علماء اگر اس جملے نو کوٹ کر سن، ممبر دی دنیا تے پہلی مرتبہ میں جملہ عرض کیتا ہے۔ سرکار بتاؤ وفا کسے کہتے ہیں؟ حسین دے قدماں نو اپنی زندگی دا کعبہ سمجھ کے ہلکا جا تبسم سرکار عباس تے لباں تے مسکرا کے فرمیندن سرکار میری نظر میں یہ وفا ہے جو حسین کہہ دے وہ ہو جائے، جو حسین کہہ دے وہ ہو جائے۔ کس عظمت دے مالک ان سرکار میں شبیہ پیمبر علی اکبر علیہ السلام دی نسبت نال سرکار بادشاہ عباس علمدار دی میں فضیلت دا جملہ پڑھ لگا۔ کس عظمت دے مالک ان سرکار ایک لفظ آس پاس میں جو توڑے چو کسے بندے نو اپنی گڈی چ بٹھا کے کسے ویاہ تے لے جاواں، رستے تسی ایک سوال تا کر سو بابا جی مینوں تے کسے بندے بلایا کوئی نہیں، تسی انج کریا جے مینوں اپنے آس پاس رکھیا جے تاکہ مینوں کڑی والے نو بھی نہ جواب دینا پوے نہ مڑے والے نو دسنا پوے۔ دسنا تے پوندا ہے نا، تو کدھروں آیا کڑی والا دا لگدا ہے یا مڑے والے دا لگدا ہے؟ ایک لفظ آس پاس بابا جی تسی مینوں آس پاس رکھنا ہے تاکہ مینوں جواب نہ دینا پوے۔ کربلا دے میدان تو لے کے معاشر دے میدان تک ساڈی زندگی دا وارث حسین ہے، ساڈی زندگی تقدیر دا وارث حسین ہے۔ آخری بندے تک میں میدان حشر دے حوالے نال سرکار دی بارگاہ وچ ایک میں سرکار دی دہلیز تے ایک اپیل رکھن لگا، ایک گزارش رکھن لگا، شیر تے اور کیا کہن لگا، ولیاں دی تو ہے سجدگا اکبر دی تو ہے درسگا۔ چپ نہ بویا جائے، چپ نہ بویا جائے۔ جتھے میں ٹیپ دا جملہ آکر لگا مکمل اتھے ونجنا میرے نال کس عظمت دے مالک ان سرکار، کس شان دے مالک ان سرکار، ولیاں دی تو ہے سجدگا اکبر دی تو ہے درسگا، ہے درسگا۔ ساڑھے واسطے تو بھی حیدر ہے، تو حیدر ہے۔ ساڑھا معاشر وچ سردار ہے تو، ساڑھا معاشر وچ سردار ہے تو، ساڑھا جنت وچ سالار ہے تو، ساڑھا جنت وچ سالار ہے تو۔ تیرا نام ہے راس راس یا غازی عباس، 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 یا غازی عباس۔ سانو حشر تیرا آسرا رکھی سانو اپنے آس پاس، یا غازی عباس، یا غازی عباس۔ مالک تو واسطہ رکھے ڈیر سریاں اس طرح ہومن، صرف ایک شعر مزید تے تو میرے تے راضی رانا بھی حکم دی تعمیل وچ ایک شعر تو سنا رہے ہیں۔ ربیع الاول تے شروع ہو گیا اور انشاءاللہ غالباً 17 ربیع الاول ہے، 16 بھی انشاءاللہ تے 17 بھی، 16 دا نہیں میں پتہ ہے، یہ ضرور پتہ ہے محسن شارہ میں فون کیتا ہے کلو وال میرا خیال 16 نو اتھے پڑھاں گا، 17 نو تواڈے کول پڑھاں گا۔ یہ جڑا 17 والا جشن پا کے یہ میری ایتھوں دی بھی سلام ہوندا ہے تے پردیس دی بھی۔ عمران شاہ نو مالک سلامت رکھے اور میرا ویر ہے بھراواں دی جگہ تے اس حکم کیتا ہے انشاءاللہ تواڈے چہرے دی زیارت ہوسی تے قصیدے جنہیں آکھو گے پڑھاں گے تے ضرور پڑھاں گے، کیونکہ اس دیارے پڑھن والے میرا خیال ہے نہیں 3 بندے تو انہیں گھنٹہ تے پھر پڑھنے نا، ٹھیک وہ دے گھنٹے کو 9-10 قصیدے تے بندہ پڑھ ہی سکتا ہے۔ ٹھیک ایک شعر اور پڑھا، حضرات ایک ضروری اعلان سنو، یہ میں مدرسے کھلو کے اعلان پہ کرنا، کو گل دی سمجھ آئی جے، میں درس کھلو کے اعلان کر کے جا رہے ہیں۔ حضرات ایک ضروری اعلان سنو، غیرت مند بن کے علی نو من لو، بے غیرت بن کے علی دی حویلی دی تلاشی لین دی کوشش نہ کرو۔ ہائی اعلان لو جی، میں زیادہ انتظار نہ کروں، بسم اللہ ایک باری پھر آکھاں چلو یہ بھی زندگی چ پہلی باری ہویا ہے کہ میں بزرگاں آکھیا بھائی پھر آکھو
حضرات ایک ضروری اعلان، یہ ٹرو کاپی ہے علامہ سید نظر حسین شاہ جی ڈنگے چک والے، یہ اعلان وہ کرتے تھے، آج کل جڑا تلاڑا صاحب بھی کر رہے ہیں تے ذاکرین بھی کر رہے ہیں، یہ ٹرو کاپی پہ کر دیں علامہ سید نظر حسین شاہ ڈنگے چک تو وہ اعلان کر دیں حضرات ایک ضروری اعلان سنو، بندے دے پتر بن کے علی نو من لو، بے غیرت بن کے علی دی حویلی دی تلاشی لین دی کوشش نہ کر۔ لو جی میں علی دی ولایت دا ایک قصیدہ، شعر قصیدے دا، ذات باقی ملاقات باقی، بڑا ایک پیارا جا ماحول ہے، ساؤنڈ سسٹم بھی بڑا کمال ہے، تے لیاقت بھائی دا آواز بھی اج بڑا فٹ ہے، میں نے پتہ ہے انہاں ایک دو جملے میں دسیں تو میں محسوس ہو گیا۔ یہ بھی ایک ہوندا ہے دل ودھان والی گل، جننے بھی تھکے نے نا قسم چوا کے پوچھ لو، جڑے میں ایک دو جملے آکھے نے تھکاوٹ لتھی ہے کہ نہیں لتھی؟ بھائی اپنے بڑوں کا احترام کرو۔ میں ممبر پہ کھڑا ہوں، بابا جی نے بہت لمبی تقریر کی، یقیناً وہ ہر لفظ قیمتی تھا۔ یہاں پہ کھڑے ہونا ہے تو اپنے آپ کو منوانا نہیں، صرف سرکار کی ولایت کو پہنچانا ہے۔ ایتھے کھلو کے نبی دی سنت تے عمل کرو۔ کدوں سرکار نے مقام میں خم غدیر تے علی منوایا سی، علی صرف پہنچایا سی؟ کدوں سرکار آکیا سی فلانے تو بھی من لے، فلانے تو بھی من لے، فلانے تو بھی من لے؟ بابا جی 4.25 گھنٹے دے خطبے تو بعد محمد نے علی دا ہاتھ فضائے چ بلند کر کے مسکرا کے ارشاد فرمایا، یا علی حلال زیادہ تینوں چھڑ نہیں سکدا، حرام زیادہ تینوں من نہیں سکدا۔ وہ ونڈ تے ہو گئی ہمیں روڑا پان دی لوڑی کوئی نہیں، ہر بندے واسطے علی دی ولایت بنی کوئی نہیں۔ میں بادشاہاں دی ولایت دا قصیدہ پڑھ لگا تے ایک واری انج سمجھو بھی مجلس ہون شروع ہوئی، ٹھیک ہے؟ ایک شبین علی نہیں، مجلس ازا علی صلوات پڑھو، قصیدے علی صلوات پڑھو تے قصیدہ پڑھو۔ علی مولا علی مولا علی دم دم، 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 لکھ تے کروڑ واری آکھو جم جم، علی مولا علی مولا علی دم دم، علی مولا علی مولا علی دم دم، علی مولا علی مولا میں جان میں ثانی پڑھے لو، علی مولا علی دم دم، حق دا عنوان علی، رب دی پہچان علی، حق دا عنوان علی، رب دی پہچان علی، کردہ اے جگ تو سارے دور گم، علی مولا علی مولا علی دم دم۔ لو جی جڑی زبان اجے تک نہیں بول سکی میں اس دعوت دینے لگا، کس عظمت دا مالک علی، کس شان دا مالک علی، اے سارے دے سارے محمد، اے سارے دے سارے علی۔ میں یہ جملہ عرض کیتا، میں ممبر تو اتریا، پیر حیدر شاہ جی، پیر اسد بھائی، ممبر دی قسم ایک بندہ اٹھ کے کھلو گیا، بابا جی تسا ممبر تیا کہ اے سارے دے سارے محمد ہیں، اے سارے دے سارے علی ہیں، اگے تے سنیندا سی اے سارے دے سارے محمد، اے سارے دے سارے علی، تسا اج انہاں نوں علی بھی آکھ دیتا۔ میں کہ غور نال سن، مرزا اطہر لکھنوی لکھنؤ کے عالم دین ممبر پہ بیٹھ کے مجلس سے خطاب فرما رہے تھے، انہاں حدیث کوڈ کی تھی، بسم اللہ الرحمن الرحیم، اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، وکلنا محمد۔ ایک نوجوان اٹھی کھلوتا ہے، ہاتھ بن کے دے مرزا صاحب اگر سرکار یہ فرما دیتے بسم اللہ الرحمن الرحیم، اولنا علی، اوسطنا علی، آخرنا علی، وکلنا علی، شیعوں کی زندگی اور آسان نہ ہو جاتی۔ مسکرا کے دن بیٹا چپ کر کے زمین پہ بیٹھ جاؤ، 1400 سال ہو گئے لوگوں سے ایک علی برداشت نہ ہو سکا۔ کس عظمت دا مالک علی، کس شان دا مالک علی۔ بھائی جان پہلے 2 مصرے اگر تساں کاریے قرآن بن کے نہ تک قرآن دے وصول کیتے وقت 5ویں تے 6ویں مصرے تے بابا جی دھمال پاک کے داد دے ونتے دل کر سی۔ کس عظمت دا مالک علی، الاعلانیہ علی دی ولایت پڑھ کے جا رہے ہیں، کس شان دا مالک علی۔ شعر تو کر کے لگا، علی دی زبان سونے رب دی زبان، اللہ دا ہے گھر میرے علی دا مکان۔ نہیں نہیں نہیں، ہاتھ تلے نہ رویں، ہاتھ بلند کر کے نعرہ حیدری،
دوجا نعرہ یا حیدری تیجا نعرہ یا حیدری چوتھا نعرہ یا حیدری پنجرم گدیری نعرہ یا حیدری پنجواں تے چھواں مصرع کے ایک کلندری نعرہ ہونا چاہیے بار بندے نو پتہ لگے جو مجلس جاری و ساری ہو گئی پڑھن والے اجے 5-6 بندے تشریف فرمائیں کس عظمت دا مالک علی شیر تو کیا لگا علی دی زبان سونے رب دی زبان اللہ دا ہے گھر میرے علی دا مکان علی دی زبان سونے رب دی زبان اللہ دا ہے گھر میرے علی دا مکان ملا میرا سن کن کھول کے اعلان علی ہے نماز میری علی ہی اذان دین کچھ نہیں ہے پیام کچھ نہیں علی دے بغیر اسلام کچھ نہیں مالک تو نوستہ رکھے علی اللہ مالک تو نوستہ رکھے ڈھیر سری ہیں اس ہوں چونکہ ایام غم میں ایام مجالس ہیں ہر بندے دی مصروفیت ہے اگر کہ میں 2-4 منٹ زیادہ پڑھ گیا کہ بھائی کل معذرت پہ کردہ ممبر تے کھلو کے ایک حصہ میں ادا کر دیتا ایک حصہ بہت مختصر جے وقت میں 2 جملے مصائب دے ادا کرنا چاہنا میں کیوں آکھے علی دے بغیر اسلام کچھ نہیں کدی کلیاں بے کے سوچ اس سے اسلام تے علی دیاں نوحہ تے دیاں دا خرچہ کتنا ہے میں زیادہ تو زیادہ 4 یا 5 منٹ ہو سکتا ہے اس تو بھی پہلے میں بھائی دے حوالے ممبر کر دے ماں 2 دعاواں منگل لگا دعا منگو اس گھر نو آگ نہ لگے جتھے پانی نہ ہوئے مصائب زیادہ غور نال سنی کرو فضائل اچ اگر کوئی کمی بیشی سننے چ ہو جاوے لیکن مصائب بڑے غور نال سنی کرو دوجی دعا میرے استاد محترم اللہ مقامہ پیر سید خادم حسین شاہ جی 38 چکل ہے میں لیا کہ دیو دعا مانگ دیں دوجی تے منہ تے ماتم کر دیں میری شاگردی دا دورہ ہی گجران لے دے علاقے دی ایک مجلس آئی میں انجے ممبر تے بیٹھا سید نے دوجی دعا مانگی تے منہ تے ماتم کرنا شروع کیتا مسلمانوں دعا منگو اس گھارج کوئی بدماش لٹن نہ آوے جتھے کوئی مرد چھوڑا والا نہ ہو بس ماتم دی صدا بلند ہو گئی میرے حصے دی مجلس مکمل ہو گئی بس جھولیاں پھیلاؤ میرے تے سوال کرو کمر رضا سیدیں دست سی کربلا دے میدان اچ مسلمانہ علی دیاں شریف نو ہاتھ دیاں نو لٹیا کی میں یا وین میں پڑھدا پہ آج کل بہت زیادہ میں جتے وینا میں مومنین و مومنات حکم کر دیں تے میں انہاں دی تعمیل اچ وین کر لگا انشاءاللہ اگلی مجلس اچ بالکل مرشزادی نے شام علی سین نے میں نے ایک ہور وین عطا کیتا ہے ای زندگی دا حصہ ہے پچھو تا سی سیدیں دست سی کربلا دے میدان اچ مسلمانہ علی دیاں دیاں نو لٹیا کی برکے بھی لے گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریباں برکے بھی لے گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریباں برکے بھی لے گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریباں برکے بھی لے گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریباں برکے بھی لے گئے خیمے بھی ماتم تا حق بند ہے کہ سینے تے ہاتھ تھامنا چاہیے برکے بھی لہ گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریباں میرے تے سوال کرو سیدیں دست سی کربلا دے میدان اچ علی دیاں شریف نوات دیاں نو مسلمان نہ لٹیا کیویں انجے پرانے بزرگی کوین کر دیوں دے آئین خیام صدا دے لٹ لٹ کے جڑاں تھک گئی فوج عرب دی آیا شمر عباس دی آئے گلاش یوتے کر کے توہین ادب دی جنہ سینے تے آئے حسین کر لائے مر ویندہ کدیے وین نہ کردہ ایک ہاتھ وچ سار شبیر دا بے ہاتھ چادر زینب دی کمینہ تانا مار کیا دے اٹھی دیکھے عباس تے
ایڈیاں بھینی کنواں کوئی امان دی جا نہیں لبدی برکے بھی لہ گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریباں برکے بھی لہ گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریباں برکے بھی لہ گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریباں بھائی جان میں پڑھائی کا ہاتھ وچ سر شبیر دا بائیں ہاتھ چادر زینب دی اسی انداز نال شمر حرامی تی اللہ لعنت کرے مقتل گاہ دے پاسے دوڑی ہے علی دی علیہ دی نگاہ پئی آواز دے کیا دی اماں فضاؤ اس حرام زادے نو جا کی آنکھ کربلا تو لے کے شام تائیں جے کتے نال علی دی ہم کلام نو سی لیکن مقتل گائچ علی دی وڈی مجبوری بن گئی کیڑی مجبوری اچھا وین کر کیا دیئے جیل لٹ لیا چادر میں کو قتل چاکار باشندہ ملک جفائے بی بی آدھی میں غیرت ہاں کل نبیاں دیوان نیوی کیتا شمرائیاں اچھا وین کر کے آدھیے ارمانیاں آج جیندہ ہوندہ جرنیل یباں شبیرائے یا سوچ کے لٹی آئی ہاتھ کہیں نہ پڑھائے کلی رہ گئی ہے یون دیمار برکے بھی لہ گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریباں برکے بھی لہ گئے خیمے بھی سڑ گئے امت ستایا شام غریباں اکبر بھی ٹر گئے غازی بھی کوئی نہیں خطبہ سنایا شام غریباں ہن ماتم کریا ہے غازی بھی کوئی نہیں خطبہ سنایا شام غریباں نجب چھوڑ کے علی کربلا گئے چکر تو بیبیاں ہلکا بنا کے کوئی آتی ہے برباد مدینہ کوئی آتی ہے سنج مدینہ کوئی آتی ہے آئے اکبر کوئی آتی ہے آئے سگرا یا وین پہنیا کریں دیا ہے نا حسین دی دردالی وین دکھالی وین بی بی دا حق بن دائی دو وین ضرور کریں دی یارو کیا دیا ہے اکبر یا دیا ہے انو محمد بھائی جاؤں نہیں سوا کیا ہے اکبر نہیں سوا کیا ہے انو محمد اپنے والا دے پاس اشارہ کر کے اچھا وین کر کے آدھیے بابا وائی جابا آئے زینب دا پردہ ایکو وین بھائی جان دے حوالے ممبر پہ کردہ رو کیا دن علی و بطول دی دیئے دست سی کربلا تے میدانے چا کیڑا دکھ ڈٹھائی جس نو دیکھ کے برداشت نہیں کر سکی علی دی دی رنی پیو دے پاس مکاتے وہ کے بی بی نے کیڑا وین کیتا ہے ایک ظلم ایسا شمرے کمایا گھوڑے تے بہ کے خیمے چے آیا ایک ظلم ایسا شمرے کمایا گھوڑے تے بہ کے خیمے چے آیا قاتل بھیرا دے نیزہ بھی کھا کے بھرکا لہایا شام غریباں قاتل برادے نیزہ بھی کھا کے برکا لہایا شام غریباں جس وین واسطے ساری محنت کر آیا جنہ ماتم کلنے منوڑے کئی ساریاں بیبیاں مل دیاں پہیاں نا حسین دے سینے دا تعویز مٹی تے بہے کے لی کے بیٹھی مرین دیئے آواز دے کیا دن معصومہ دستہ صحیح کیا دادے ناراض تا نہیں ہاتھ بن کیا دیئے دادا ناراضگی علی تے سکینہ دا جوڑ کوئی نہیں لیکن آج پاک تھی گیا ہے اے امیر پیو دیا دیا ہے میں غریب پیو دی دیا سکینہ شکوے کیوں پہ کر دیا مڑے قریب آؤ اچانک معصومہ قریب آئی علی دی نگاہ پئی معصومہ دا کرتا سڑیا ہویا
اور رو کے آدن سکینہ ایک کتھوں واگ لگی آئی اچھا رونی تے بی بی رو کے کیڑی گل کیتی ہے کی میں سناوا میں تفصیل ساری کلنا چون تائی ہے خون جاری کی میں سناوا میں تفصیل ساری کلنا چھوڑتائی ہے خون جاری جڑی بھا لگی ہے اس بھانے میرا چولا جلایا شام غریباں لگی ہری اس گانے میرا چولا جلایا شام غریباں حق بندہ ممبر چھوڑ دینا لیکن اپنی ماں دی شفا دی خاطر دو وین مزید کر لگا آواز دے قدن میرے قریبا جھولی چلٹا کی علی نے پیار کرنا شروع کیتا دین کوئی دکھ ہوئے گھارچ کوئی بزرگ جھولی چلٹا کے پیار کرے دکھوں اور زیادہ ودنا شروع ہو ویندہ علی دی اچانک نگاہ پئی اور رو کیا دن معصومہ اے چہرے تے نشان کہانی اچھا رونیے تے رو کیا دیئے کیا دساں علی اکبر دیئے جاگیر دے وچ میں کون شمار تماچے ہیں ہمارے میں پیو دیلا شکوں ہاتھ لایا وا میں ڈیر نیلے تھے رخسار رو کیا دن میری تھی کیڑا دکھ دٹھائی جس نو دے کے برداشت نہیں کر سکی اچھا رونی ہے حسین دی یتیم دی تے دادے دے پاس مخاطب ہو کے بی بی نے رو کے کیڑی گل کی تھی ہے اس ظلم دی کیا ہووے دلیلے تیری دیدے ہو گئے رخسار نیلے اس ظلم دی کیا ہووے دلیلے تیری دیدے ہو گئے رخسار نیلے ٹر گئے نثار کئی سڑ بھی مارے کوئی بھی نہ آئے شام غریباں گئے سارے کئی سٹ بھی مارے کوئی نہ آیا شام غریباں